میرے نبی دی کچیری سجی ہوئی ہے، اون کچیری دے کیا کہنے جڑی کچیری دا جج آمنہ دا لال ہووے، سجے پاسے بھی حضور دے غلام بیٹھن، اے بے پاسے بھی حضور دے غلام بیٹھن۔ ایک بی بی بڑھڑی انصاری قبیلے دی بڑے ابالے قدم چاہ کے سونے دے دربارے گوہر بار وچ آ گئیے، آدھی عربی ماہیا عرشاں دا راہیا محبوب الہیا در یتیمہ، اج میں کو مدینے دیاں 100 عورتیں کنے زیادہ میں کو بھیجے نے، اج میں سوال کرنیاں۔ سونا فرمیندے بی بی سینڈ ساویں آ پریشان کیوں ہیں، آدھی لجپالا آمنہ دا لالا، اج میں ہی واسطے آئیاں، اجڑے تیرے امتی مرد بیٹھن اے ثواب زیادہ گھن وینن، اساں رہ ویندیاں ہیں۔ نبی فرمیندن بی بی کیویں، آدھی سونا اذان تھیوے اے مسیت آلے پاسے آ ویندن، انہیں کو جماعت دا ثواب مل دے، کوئی فوت تھی ونجے اے جنازے واسطے ویندن پہ انہیں کو ثواب مل دے، اے جنگ وچ وینن تلواراں چلینن شہید تھی وینن انہیں کو ثواب زیادہ مل دے، اساں وی تا تیجا غلام ہیں، میں کو مدینے دیاں عورتاں بھیجے، انہیں آکے سونے کنے پوچھا اے ثواب وچ زیادہ تھی جن اساں عورتیں دا کیا بنسی، میرا نبی مسکرا پہ لجپال با کمال بے مثال آمنہ دلال نبی فرمیندے او بی بی اماں تیرے سوال سونے ہیں تا میں محمد عربی دے جواب سونے ہیں، جیون جوگا آمنہ دلالا کیویں جواب سونے ہیں، میرا لجپال با کمال نبی فرمیندے تو آدھی پئیں مرد جنازہ بھی پڑھ دن، تو آدھی مرد تلوار بھی چلینن، تو آدھی مرد مسجد وچ بھی آنن، جی سونا میں ہو سوال کیتے، میرا لجپال نبی فرمیندے ون کے سارے کو آکھڑے ماویں بھیڑی دھیری کو جیڑھا عورتاں ٹائم تے نماز پڑھ سن، اذان سن کے مسلے تے تھی باسن، میں محمد عربی اعلان پیا کرینا جتنا مردیں کو ثواب تھی سی اتنا ثواب تسا مستورات کو بھی تھی ویسی۔ او آدھی سونا بیا میرا لجپال نبی جڑی بئی گال فرمیندے سبحان اللہ، فرمایا جیڑی بی بی مئی میرا کلمہ پڑھن والی رب دی توحید منن والی اپنے بال کو اپنے نال سمیں دیئے نیندر کریں دیئے تے بال رات کو اٹھی باندے تے والو بال کو مریں دی نہیں کٹیں دی نہیں سینے نال لیں دیئے ون کے میری طرفوں کوئی انعام چڑے فرما چاہ سونا نبی پیا فرمیندے نہ گھبرا جڑا تو بال کو پلینی آئی کھیر پی لینی آئی اپنی مٹھی نیندر چھوڑ کے کو سینے نال لینی آئی تے کو اتنا ثواب اللہ دین دے جتنا ایک مجاہد کو اللہ میدان جنگ وچ ثواب عطا فرمین دے۔ ہی واسطے میرے بھیراوو اللہ سبحانہ وتعالی دا بھیجا ہویا پاک پیمبر سارے نبیین دا افسر سونا رسول فرمیندہ جتنا حقوق اسلام نے عورتیں کو دیتن بے کئی مذاہب دیتے ہی کہنی، اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے تے دین کو سمجھن دا اللہ ذوق شوق عطا فرماوے۔ سامعین اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے۔ جی میں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو ایک شیئر بھی کر دیو تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو کہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ کریں دے انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے تو تساں اتنا مہربانی کرو انگل دبا کے سبسکرائب کرو چاہ تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو، بہت شکریہ تواڈا۔